نوجوان مائی پردہ کر کے میدان احد دے اندر آ گئی جڑا ملدا انہوں پوچھ دی ہے میری سرکاراں دا کی حال ہے جڑا ملدا انہوں پوچھ دی ہے میرے آقا دا کی حال ہے نوجوان مائی جڑے ویلے میدان احد دے اندر آ گئی انہوں کسی نے پہچان کیا کہ اماں تیرا باپ شہید ہو گیا او تیرے باپ دی لاش پئی آ مائی نے مڑ کے باپ وال بھی نہیں ویکھیا کہنے لگی وے کب گلاں کرنا والے آ دس میرے آقا دا کی حال ہے مائی تھوڑا جہا اگے آئی اسے روکیا گیا بی بی تیرا خامد شہید ہو گیا کہنے لگی خامد دیاں گلاں بھی چھوڑو دسو میرے آقا دا کی حال ہے تھوڑا جہا اگے جاندی ہے کسی نے آگیا بی بی تیرا پتر شہید ہو گیا کہنے لگی پتر دیاں گلاں بعد وچ کرے آج دسو میرے آقا دا کی حال ہے نوجوان مائی تھوڑا جہا اگے آئی کسی نے آگیا تیرا بھائی شہید ہو گیا کہنے لگی ویراں دیاں گلاں نہ کرو دسو میرے کملی والے دا کی حال ہے ٹوری ٹوری جڑے ویلے میدان جہاد دے اندر آئی او دی نگاہ میرے نبی دے چہرے یا نمبر تے پہ گئی مائی نے تاریخی جملہ بولے آؤ کہنے لگی کملی والے آؤ کہ تو زندہ ہے سونے آ تینوں ویکھ لواں گی بھوک بھی مٹ جائے گی دکھ بھی مٹ جائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پیغام جڑا بیبیاں دے نام ہے وہ بھی دے کے جانا ہے وقت تھوڑا ہے جلدی جلدی سبحان اللہ بولو تو چلیے اپنے پیڑے والے سارے ہاتھ چوکے نال دے دبیے تے اپنا بھی اونچا بولو سبحان اللہ ماں بول کے کہنے لگی کون ہو میرے نبی دے میرے بچے نو مارن والا ہو آخیا نبی دیاں ناتا پڑھتے نے سباہوں سے مار دائے تے ماں کہنے لگی بے شک پتر ٹھنڈے اکھیاں دی تے پتر پیارے سلام ایک دن مجاہدین دے نام لکھ رہے جنگ تے جانا جبان بڑے بڑے جنے آ کے اپنا اپنا نام لکھوا رہے ایک عورت 6 مہینے دا بچہ لے کے گودی چاہ گئی تے نبی پاک دی گودی چڑھا کے کہنے لگی آ میرے مجاہد دا بھی نام لکھو تسی بولے نہیں سبحان اللہ بھائی 6 مہینے دا بچہ لے کے آ گئی گودی چڑھا کے کہنے لگی کملی والیا میرے مجاہد ابھی نام لکھتے آج میرے نبی نے فرمایا بی بی بچہ لے جانو پاؤن کے جوان کر بڑیوں کے میرے دین دیاں خدمتاں کرے گا مئی دیاں چیخاں نکل گئی کہنے لگی کملی والے آؤ کوئی جوان پتر ہوندا لکھ آ جاندی اور میرا دل کردا ہے میں قیامت نو شہید بھی ماں بن کے اٹھاؤں عرض کر دیا کملی والے آؤ میرا بچہ نال لے جاؤ میرے آقا نے فرمایا بی بی اسی جہاد کریں گے کہ بچے نو سنبھالیں گے نہ یہ تیر چلا سکدا ہے نہ تلوار چلا سکدا ہے کہ مائی ہاتھ جوڑ کے کہنے لگی سونیا پھر بھی لے جاؤ یہ تیر چلا نہیں سکدا تیر کھا دے سکدا تیر کھا تے سکدا نہیں اور ماں تے پتر دا کنڈا نہیں برداشت کر دی پر اتھے کی کہہ رہی تیر کھا تے سکدا نہیں اور بچہ ماں دی جان ہوندہ ہے پر کملی والے دے سامنے رکھ کے کہہ دی ہے میری جان ہے پر تیرے تو قربان ہے میری جان ہے پر تیرے تو قربان ہے کیوں سونیا تو دے جان تو بھی پیارا ہے نا جان تو بھی پیارا ہے نا ماما نے پتر وار دیتے محمد یا ربی دی ذات تو گرامی قدر حضرات کیڑا رنگ دے ماں یاد ہے جدوں میدان بدر دی واری آئی تے میرے آقا نے فرمایا لیاؤ کچھ دیو نہ اسلام واسطے کوئی تلوار لے کے آیا کوئی نیزہ لے کے آیا کوئی ڈھال لے کے آیا کوئی بھالا لے کے آیا کوئی گھوڑا لے کے آیا کوئی اونٹ لے کے کوئی پیسے لے کے آیا ایک مائی وڈیری جئی آئی انہیں چھوٹی جی تھیلی پکڑی چھوٹی جی تھیلی ایڈی ساری لے آ کے نا تے نبی پاک نو دے کے کہہ دی گئے میرا بھی حصہ لے آ جائے توجہ ہے سارے مائی وڈیری چھوٹی جی کپڑے دی تھیلی لے آ کے نبی پاک نو دے کے کہندی ا میرا بھی دین واسطے حصہ قبول کرو خیال آیا لوگوں کہ ہو سکتا مائی نے زیور ساری زندگی دا کٹھا لے آ کے نبی پاک نو دے دیتا کہ اسلام دے واسطے کوئی چیز خرید لو پر توجہ میری ملت دے نوجوانوں جدوں تھیلی کھولی گئی تو دے جو پتہ کی نکلیا مائی دے سر دے چٹے وال مائی چٹے وال اپنے سر دے لے کے تھوڑے جی آئی تو تھیلی وچ رکھے نے حضور فرمائے مائی جی آ کیے مائی کہہ دی گھر بیٹھی ساتھ اعلان سن کے آئیاں سنیا دین نو ضرورت پہ گئی ہے تے میں سارے گھر چ کملی والے جھاتی ماری میں کوئی چیز نہیں ملی
مدینے دیا والی میں دیواروں ہاتھ لگا لگا کے دیکھ دی کو دیواراں کوئی چیز پرانی رکھی مل جائے میں دین واسطے دیواں کچھ نہیں ملیا گھر وچ ایڈی قریب کملی والے کچھ نہیں ملیا دیوار تے ہاتھ پھیری سا تے روزانہ جڑی کنگھی کرنی ہے نا تے کنگھی چ جڑے سر دے وال ہوندے سن وہ میں دیوار وچ رکھ دی سا وہ وال ہی نظر آئے تے میں اکٹھے کر کے لے آئی ہاں میرے وال ہی رکھ لو نبی پاک نے فرمایا مائی جی ایسی والاں دا کی کران گے ہاتھ جوڑ کے کہن لگی کچھ ہون دین جو بھی ہوندی تے دیندی پر وال ہی رکھ لو نہ کچھ بنے گا تے کسے گھوڑے دے نک دی نکیل ہی وٹ کے بنا لیا کہنے لگی کسی گھوڑے دے نک دی نکیل ہی بن جائے گی والاں دے نال وہی بنا لیا کیا ماما دا عشق رسول سی کیا نبی بیاں دا عشق رسول سی کیڑا کیڑا رنگ دے وہاں یاد ہے جدوں میدان احد دے اندر شیطان نے افواہ پھیلا دی تھی مدینے کے نبی پاک شہید ہو گئے نبی پاک شہید ہو گئے نبی پاک شہید ہو گئے اصل نبی پاک شہید نہیں سن ہوئے حضور دے ایک صحابی سن حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ انہاں دی شکل نبی پاک نہ اتنی ملدی سی کہ شہید ہوئے انج لگا سی جویں نبی پاک شہید ہو گئے شکل نبی پاک نال اتنی ملدی سی شیطان نے بھی مشہور کر دیتا کہ حضور شہید ہو گئے صحابہ دے دل ٹوٹ گئے ادھر مدینے خبر پہنچ گئی کہ نبی پاک معاذ اللہ شہید ہو گئے میں نے سچی دسو اس ویلے سیدہ زہرا پاک دے دل تے کی بیتی ہو گئی سارے مدینہ دیاں پردہ دار خواتین میرے نبی دے گھر آ گئیاں سیدہ زہرا پاک بھی رو رہی ہیں تے عورتاں ارد گرد بیٹھ کے رو رہی ہیں ایک مائی وڈیری جی اٹھ کے کھڑی ہوگی تے سیدہ زہرا پاک نوں کہندی ہے سیدہ تسی پریشان نہ ہوو تے اجازت دیو تے میں حضور دا پتہ لے کے آواں میدان جنگ وچ ہن گل سنن والی ہے پر جے دل دے کنا نہ سنو تے میں سناواں بھائی سیدہ زہرا پاک نے مائی نوں فرمایا مائی جا میرے بابا دا پتہ لے کے آ میرے حضور کیسے نے میرے بابا کیسے نوجوان مائی پردہ کر کے میدان احد دے اندر آ گئی کیڑا میلے دانوں پوچھدی ہے میری سرکاراں دا کی حال ہے کیڑا میلے دانوں پوچھدی ہے میرے آقا دا کی حال ہے نوجوان مائی جڑے ویلے میدان احد دے اندر آ گئی انہوں کسی نے پہچان گیا کہ اماں تیرا باپ شہید ہو گیا او تیرے باپ دی لاش پئی آ مائی نے مڑ کے باپ ول بھی نہیں ویکھیا کہن لگی بے کب گلاں کرنا والے آ دس میرے آقا دا کی حال ہے مائی تھوڑا جہا اگے آئی اسے روکیا گیا بی بی تیرا خامد شہید ہو گیا کہن لگی خامد دیاں گلاں بھی چھوڑو دسو میرے آقا دا کی حال ہے تھوڑا جہا اگے جاندی ہے کسی نے آخیا بی بی تیرا پتر شہید ہو گیا کہن لگی پتر دیاں گلاں بعد وچ کرے آج دسو میرے آقا دا کی حال ہے نوجوان مائی تھوڑا جہا اگے آئی کسی نے آخیا تیرا بھائی شہید ہو گیا کہن لگی ویراں دیاں گلاں نہ کرو دسو میرے کملی والے دا کی حال ہے ٹوری ٹوری جڑے ویلے میدان جہاد دے اندر آئی او دی نگاہ میرے نبی دے چہرہ یا نمبر تے پہ گئی مائی نے تاریخی جملہ بولے آؤ کہن لگی کملی والے آؤ کہ تو زندہ ہے سونے آ تینوں ویکھ لواں گی بھوک بھی مٹ جائے گی دکھ بھی مٹ جائے دکھ کا دے کملی والے جے تسی دے دو یعنی انہاں سب کچھ محمد عربی دی ذات قربان کر چھڑیا سب کچھ حضور تو قربان کر دیتا ایسیاں پیار والیاں بیبیاں میرے نبی نال حضرت انس بن مالک دی والدہ حضرت ام سلیم اصل نام شروع میسا ام سلیم مشہور نے نبی پاک دوپہر ویلے کدے کدے انہاں دے گھر نہ آرام کرن جاندے سن جی اچھا لو بسم اللہ نبی کریم علیہ السلام حضرت ام سلیم دے گھر دوپہر ویلے آرام کرنے جاندے سن انہاں نبی پاک واسطے نا اسپیشل ایک چمڑے دا بستر بنا کے رکھیا نبی پاک نے چمڑے دے بستر تے سو جانا آرام کرنا دوپہر ویلے کلولہ فرمانا نبی کریم نے ایک دن حضور اٹھے تے نبی پاک دا پسینہ مبارک اس چمڑے دے بستر تے تھوڑا لگے تے او پتہ کی کر رہی ہیں ایک شیشی لے کے تے نبی پاک دا پسینہ مبارک صاف کر کے تے شیشی چ بھر رہی ہیں مڑ کے میرے آقا نے ویکھیا تے انہوں نے فرمایا ام سلیم کی پیاں کر دیاں عرض کی یا رسول اللہ میں تہاڈا پسینہ مبارک اکٹھا کرنی ہے حضور نے فرمایا پھر دا کی کر دیاں عرض کر دیا یا رسول اللہ میں اپنے گھر چ جڑا عطر تے خوشبو رکھی ہے نا او دے وچ تھوڑا جہا تہاڈا پسینہ مبارک ڈالنی ہے مسنینے چ مشہور ہے کہ ام سلیم دے گھر جڑی خوشبو ہے نا او بڑی کو مہنگی خوشبو ہے پتہ نہیں کتھوں لے آندی لوکاں نوں کی پتہ ہوے کملی والے میں خوشبو دے وچ تیرا پسینہ مبارک ملانی ایک دن نبی پاک نے فرمایا پانی پلاؤ توجہ ہے ام سلیم نے فرمایا پانی پلاؤ انہاں کی کیتا مشک لے آ کے میرے نبی نو دے دیتی پوری مشک پانی گلاس وچ بھر کے نہیں دیتا کسی برتن وچ بھر کے نہیں دیتا نہیں پوری مشک نبی پاک نو دے دیتی نبی پاک نے مشک پکڑ کے منہ اپنے منہ مبارک دے نال لگا کے نا حضور نے پانی پی لیا انہاں پتہ کی کیتا انہاں چمڑے دا او مشک دا منہ کٹ کے نا تے رکھ لیا تے اونوں سنبھال کے رکھنا تے پانی وچ نا اونوں ڈبو کے تے تھوڑے گوتے لوا دینے پوچھنا کیوں فرمانے نو حضور دے لب مبارک لگے سا انہوں نبی پاک دے لب مبارک لگے سا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر جدوں میرے نبی مہمان بن کے آئے نا تے اے میزبان رسول بنے حضرت ام ایوب یعنی حضرت ابو ایوب انصاری دی بیوی
نوجوانوں نبی کریم علیہ السلام جو انہاں دے گھر آئے تے انہاں دا گھر جڑا ڈبل سٹوری سی مدینہ دے اندر ڈبل سٹوری مکان سی اوپر بھی کمرہ تے نیچے بھی کمرہ حضور آئے تے نبی کریم علیہ السلام نے انہاں نے نیچے والا کمرہ پیش کیتا یا رسول اللہ تسی نیچے رہو اوپر والا کمرہ دیتا یا رسول اللہ تسی اوپر رہو اسی نیچے نبی کریم نے فرمایا نہیں مینوں لوگ ملن آندے نے اگر لوگ بار بار اوپر جاون گے تے تسی نیچے رہو گے تسی ڈسٹرب ہو گے لہذا تسی اوپر جاؤ میں نیچے رہاں گا ہن توجہ انہاں عرض کیتی یا رسول اللہ بے ادبی ہو جائے گی اسی اوپر تے تسی نیچے میرے آقا نے فرمایا کہ بھائی مجبوری ہے نا لوگوں مینوں ملن واسطے آنا میں نیچے والے کمرے چ رہاں گا ہن سرکار دو عالم نیچے والے کمرے تے ابو ایوب انصاری اپنی بیوی بچے نو لے کے اوپر والے کمرے چ گئے پر پتہ کی کردے نے اپنے بچے نو نہ کھیڈن دیندے نے نہ دوڑن دیندے نے سارے بچے تے بیوی نو لے کے نا او کمرے دی نکر چ بیٹھے رہندے نے پوچھا گیا حضور نکر چ کیوں بیٹھے رہندے سو آپ نے فرمایا جے بچے دوڑے تے کدھر ساڈے پیر دی آہٹ نال کو مٹی دا ذرہ اتر کے چھت تو میرے نبی کریم علیہ السلام تک نہ پہنچ جاوے بے ادبی نہ ہو جائے اے ام ایوب رضی اللہ تعالی عنہا حضرت ابو ایوب انصاری دی بیوی کھانا پکا کے نا تے سارا کھانا کٹھا کر کے تے بڑی جی پرات وچ پلیٹ وچ پا کے تے نبی پاک نو سارا کھانا بھیج دیا نے ہن نبی پاک نے سارا تے نہیں سی نہ کھانا حضور نے تھوڑا جا وچوں کھا لینا تے واپس بھیج دینا او جتھے نبی پاک دیاں انگلیاں دے نشان ہوندے سن نا سارا ٹبر اوتھوں کھاندے سن جتھے جتھے نبی پاک دیاں انگلیاں مبارک دے نشان ہوندے سن مدینہ دی عورتاں دا عشق سناواں سویرے سویرے مائیاں مدینہ دیاں اٹھ کے پتہ کی کردیاں سن اپنے بچے نو پانی دے ڈول بے کے بھیج دے کے تے مسجد نبی چ بھیج دیا سن نبی پاک جے نماز فجر پڑھ کے مصلی تے بیٹھے ہونے تے مدینہ دے بچے نے پانی دے ڈول نبی پاک دے سامنے کتار در کتار رکھ دینے تے سرکار نے او پانی دے ڈولا چ اپنے ید اللہ والے ہاتھ ڈبو دینے مدینہ دیاں عورتاں آٹا بھی اسے پانی نال گوندیاں سن ہانڈی بھی اسے پانی نال پکاندیاں سن تے بچے نو پانی بھی وہی پلاندیاں سن کہ انہاں نو محمد عربی دے ہاتھ لگ گئے آسی پیار مدینہ دیاں عورتاں دا میرے نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ایک ایک بی بی دا عد کرا الحمدللہ کتاباں تے فرشتہ بھریاں پڑیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال جڑیاں محبتاں دے ثبوت انہاں مدینہ دیاں عورتاں نے دتے یہی نہیں کہ باہر والیاں کر دیا تے گھر والیاں نہیں تے گھر والیاں کر دیا تے باہر والیاں نہیں نا نا ہر مدینہ طیبہ دی عورت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی کہ بہن سی ہونا جے کلمہ نہیں سی پڑھیا اخیافی بہن یعنی ماں والو سچی سن با والو ستیلی سن تے او کہندیاں سن کہ جدوں میں کلمہ نہیں سی نہ پڑھیا تے میں کہندی ساں نبی پاک دا گھر گر جائے تباہ ہو جائے معاذ اللہ تے باقی سارے گھر بچ جان فرماندیاں جس دن میں نبی پاک دا چہرہ انور ویکھیا تے حضور نال مینوں محبت ہو گئی پیار ہویا نا آپ پتہ کی فرماندیاں سن آپ فرماندیاں سن میں کہندی سن مکان دنیا چ کوئی بچے یا نہ بچے ایک میرے ماہی دا مکان بچ جاوے بیٹا بس کرو میں تقریر کر رہا میں حضور دیاں گلاں کر رہا تسی اپنی چھیڑ دتی میں اج دیاں عورتاں دے نال یہ پیغام دینا چاہنا کہ مینوں سچی دسو جیڑی ماں پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم ویکھے جیڑی ماں پتر نو دودھ پلاندے ٹک ٹاک تے فحش گلاں سندی ہوے اس ماں دی گودی چوں پلن والا تے دودھ پین والا پتر وڈا ہو کے ولی بن سکدا ہے بھائی ککر دے بوٹے نو کدے انگور لگے نہیں نا گندم دی کٹائی گزری گندم بیجی سی تے گندم ہی ہوگی چاول تے نہیں ہوگے چنے تے نہیں ہوگے پتہ چلیا جو بیجنا ہے وہی وڈنا ہے اگر ماں عابدہ ہوئے تے پتر عابد ہوندا ہے ماں رات نو اٹھ کے مصلی تے سجدہ کرنے والی ہوئے تے پتر تہجد گزار ہوندا ہے ماں ولی ہوئے تے پتر بھی ولی ہوندا ہے یاد رکھیا جی ماں دا کردار تے عورت دا کردار مرد دی زندگی چ بڑا اہم ہے وہ ایک اللہ دے ولی سن تے ہوا چڑ دے سن انی اللہ نے کرامت عطا کیتی کہ ہوا چڑ دے سن انہاں ایک دن اپنی بیوی نو آکھیا کہ میں ہوا چڑنا ویکھ میں کتنا عبادت گزارا کتنا اللہ دا ولی ہاں تے بیوی بول کے کہن لگی جے تانوں اے مان ہے کہ تسی اپنی عبادت دے زور تے اڑدے ہو تے اج مینوں اڑ کے وکھایا جے وہ اللہ دے ولی نے رات نو بڑی کوشش کی پر نہ اڑیا گیا اگلے دن پھر کوشش کی نہ اڑیا گیا تیسرے دن پھر کوشش کی نہ اڑیا گیا تیسرے دن بیوی کول بیٹھ کے کہنے لگے میں واقعی نہیں اڑ پایا وجہ کی ہے انہیں آکھیا کمال تیرا نہیں کمال میرا ہے بابا جی نے آکھیا راتاں مصلی تے میں گزارنا تے کمال تیرا کیویں میں انہیں آکھیا کمال تہاڈا اے کہ تسی مصلی تے عبادت کردے ہو پر میرا کمال اے کہ میں اج تک تانوں بغیر وضو تو کھانا نہیں کدے پکا کے کھلایا تین دن میں بھی بغیر وضو دے کھانا کھلایا اڑ کے بکھاؤ پتہ چلے کہ مرد دی عظمت پیچھے عورت دا ہاتھ ضروری ہے تے مرد بگڑ جاوے تے اودے پیچھے بھی عورت دا ہاتھ ضروری ہے تو لہذا عورت دا کردار ہمیں پتر ہوئے باپ ہوئے بیٹا ہوئے بھائی ہوئے عورت دا کردار دی زندگی چ بڑا اہم ہے اپنے گھر چ پردے دا اہتمام کرو عورت
لوگوں میں پیغام دے گا کہ اپنے سینے چشک رسول پیدا کرو. تسی آتے چاہتے ہو کہ میرا پتر میرا فرما بردار ہو جائے. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا فیصلہ آباد والے ہو. تسی لکھ کوشش کر لو ماما, لکھ کوشش کر لیں میرا پتر میرا فرما بردار ہوئے, نہیں ہوئے گا. اولاد فرما بردار کرنا ہے تو ایک کوئی کلیہ ہے, اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بنا, اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے, تیری آپ ہی فرما بردار ہو جاوے. میں انہاں ماما بہنا بیٹیاں نو پیغام دینا انہاں عورتاں والو جڑیاں مدینے دیاں مصطفیٰ دیاں دیوانیاں او صحابیات سن. اگر تسی چاہتے ہو تو ہاڈے بیڑیاں دے وچ لڑائی ختم ہو جائے تے اپنے بیڑیاں وچ مصطفیٰ کریم علیہ السلام دا نظام نافذ کر دیو. رسول اللہ دیاں بیٹیاں دے پردے دا صدقہ اپنے چہرے تے اپنے سر تے پردہ رکھ لو. بولو سبحان اللہ. مکہ المکرمہ دی گلی ہے, دو بچے پہ کھیڑ دے, بچے کھیڑ دے گھر گئے نا تے ویکھیا تے اندر بابا جان کام پہ کر دے. بابا کون ہے؟ صحابی رسول حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ. عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ نالے کام کر دے تے نالے نبی پاک دیاں ناتاں پہ پڑھ دے. لب ہلدے وے کے بچے قریب گئے کہ آکے ابو جی اکی پہ پڑھ دیو. فرما بیٹا میں اپنے مصطفیٰ دیاں اپنے نبی دیاں ناتاں پہ پڑھنا. انہاں کہا ابا جی اے نات سانو بھی سکھاؤ, سانو بھی سکھاؤ. آپ نے فرمایا پتر تسی بچے ہو, تسا ناتاں پڑھ دے باہر جانا ہے تے ابو جان سکھانا نہیں تے انہیں مارنا ہے. بچے کہنے لگے ابو جی ذرا پھر تھوڑی جی اپنے نبی دی شان پہ سناؤ. انہوں نے کی سنایا؟ پڑھا تسی نہیں بولے پھر کدے صحیح. چلو تھوڑا حوالہ بولو, بار آواز نہیں جانی چاہیے.